نوجوانوں جڑے ویلے جامع مسجد دلی بن گئی سامنے بادشاہ دا قلعہ بنن لگا جڑے ویلے قلعے دی بنیاد رکھن لگی تے تخت بنان لگے تے بادشاہ شاہجہاں نے آکھیا میرا تخت انج دا بنایا جائے جتھے مسلمان نماز پڑھدے نے جتھے انہاں دیاں جُتیاں نے او دے برابر میرا تخت آوے کہ جدوں میں تخت تے بیٹھیا کراں نمازیاں دیاں جُتیاں تے میرا تاج برابر ہونا چاہیے۔ نوجوانوں ہندوستان دے اندر کنج دا بھی بادشاہ آیا او دا نام سلطان التمش حضرت خواجہ خواجگاں شیخ المشائخ سلطان المشائخ حضرت خواجہ خواجگاں حضرت خواجہ نظام الدین اولیاء دا مرید ہے کہ ہندوستان دا فرما روا ہے والی ہندوستان ہے کدو خواجہ نظام الدین دا وصال ہویا جنازہ تیار ہے کروڑا لوگ جنازہ پڑھنے آ گئے وصیت پڑھی گئی وصیت لکھے آسی میرا جنازہ او پڑھا بے جدے چے شرطاں پائیاں جان ایک دیوں نے کدے تہجد نہ چھوڑی آوے ایک دیوں نے کدے تہجد نہ چھوڑی آوے دوسرا نے کدے اثر دیاں سنتا نہ چھڑیاں یون تیسری شرط ہے جدوں دا پیدا ہویا وے جدوں دا جوان آیا وے انہیں کدے غیر محرم عورت نو نہ ویکھے آیا وے نوجوانوں وصیت پڑھی گئی ولی بھی خاموش رہ گئے عالم بھی خاموش رہ گئے بادشاہ التمش رو پہ آؤ آکے مسلح دے کھلو کے جنازہ پڑھا کے کہن لگا پیر جی آپ تے ٹر گئے ہو جاندی ویری میرا راز کھو